لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم. اللہ کریم فرمانے لن ينال الله لحومها ولا دماؤها، جڑے تساں جانور قربانی دے ذبح کریں دے ہو، اپنے جانو بڑے موٹے تازے پلے ہوئے جانور ذبح کر رہے ہوں دے ہو، لیکن اللہ فرماتا ہے خیال کرنا مت اے سمجھو جو اس واسطے موٹے تازے جانور پہ ذبح کریں دے ہو جو اللہ نو گوشت دی لوڑ پہ گئی، اللہ نو گوشت دی ضرورت ہے. اللہ فرماتا ہے نا نا لن ینال اللہ لحومها ولا دماؤها، یہ گوشت بھی قربانی دے جانور دے اللہ نو نہیں پہنچ دے تے انہاں دا خون بھی اللہ نو نہیں پہنچدا. اللہ سایاں وت کیڑی چیز تینوں پہنچ دی، تو کیڑی چیز ویکھنا چاہندا ہے، تینوں کیڑی چیز پسند ہے، تینوں کیڑی چیز چاہیے. اللہ نے فرمایا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ، تواڈے دلاں دا تقوی مینوں چاہیے، تواڈے دلاں دا تقوی مینوں پسند ہے، تواڈے دلاں دا تقوی مینوں پیارا ہے، تواڈے دلاں دا تقوی مینوں محبوب ہے. تے اس موقع تے تقوی دا معنی ہے وے جو تواڈے دلاں دے اندر میں اللہ دی جڑی عظمت ہے تے میری محبت ہے او میں ویکھنا چاہنا. تواڈے دل دے اندر میری عظمت کتنی ہے، تواڈے دل دے اندر میری بڑائی کتنی ہے، تواڈے دل دے اندر میری شان تے شوکت تے جاؤ جلال کتنا ہے. اس واسطے تے دوسرا میں ویکھنا چاہنا تواڈے دل دے اندر میں اللہ دی محبت کتنی ہے، کتنے محبت دے نال، کتنے خلوص دے نال، کتنے تقوی دے نال تساں جانور ذبح کر کے میں اللہ دی رضا لینا چاہندے ہو. اس واسطے فرمایا وَلَٰكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ. اس واسطے دوستو اللہ پاک نے عمل لازم کیتا ہے تاکہ بندے دی تے اللہ دی محبت ظاہر ہو جائے.